اللہ دے محبوب پیغمبر نے فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبہ. اللہ دے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے لوگوں بے شک اللہ نے عمر دی زبان تے عمر دے دل تے حق نو جاری کیتا ہے. عمر دی زبان تے حق رکھن والا کون ہے؟ عمر دے دل تے حق جاری کرن والا کون ہے؟ میرا اللہ پانی نو جاری کرے دنیا دی کوئی طاقت نہیں جے روک سکدی. میرا اللہ ہوا نو چلا دے دنیا دی کوئی طاقت نہیں جے روک سکدی. میرا اللہ طوفان چلا دے دنیا دی کوئی طاقت نہیں جے روک سکدی. اسے اللہ نے عمر دی زبان تے حق چلایا ہے عمر دے دل تے حق چلایا ہے. ساری کائنات مل کے عمر دی زبان تو عمر دے دل دے وچوں حق کڈ سکدی کوئی نہیں کیونکہ عمر دی زبان تے کسی انسان نے حق نو جاری نہیں جے کیتا. حق نو جاری کرن والا کون؟ اللہ کا نام چلو منن والے. عمر دی زبان تے حق نو جاری کرن والا کون ہے؟ عمر دے دل تے حق نو جاری کرن والا کون ہے؟ تے انج کر کے حق رکھیا حضرت عمر بیٹھے نے تے پیغمبر دے یار ہور بھی بیٹھے نے تے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا او میرے صحابہ اللہ نے نماز نو فرض کیتا ہے. کس نو فرض کیتا؟ نماز نو فرض کیتا ہے. جب نماز نو فرض کیتا ہے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ ذرا مشورہ تے دیو نا اے جڑی نماز میرے اللہ نے فرض کیتی ہے اس نماز واسطے لوکاں نو بلاون دا طریقہ دسو. مسلماناں نو مسجد دے اندر نماز واسطے کیویں بلایا جائے؟ پیغمبر دے صحابہ نے مشورے دیتے نے. ایک صحابی بول کے آکھن لگے اللہ دے محبوب پیغمبر جی اساں ناقوس بجاواں گے تے مسلماناں نو پتہ چل جائے گا. تے میرے آقا فرماتے نے نا نا ناقوس بجاونا عیسائیاں دا طریقہ ہے اساں عیسائیاں دا طریقہ اختیار نہیں جے کرنا. اور صحابی بولن لگے فرمان لگے محبوب یہودی بھی صد مار دے جے. اللہ دے پیغمبر نے فرمایا جویں میں عیسائیاں دے اس صد نو نا پسند کرنا وا ایویں یہودیاں دے صد نو نا پسند کرنا وا. ایک صحابی بول کے آکھن لگے محبوب پیارے ایک بندہ جا کے نماز دا وقت ہوئے نا تے مدینہ دیاں گلیاں دے اندر اے پھر پھرا کے مکہ دیاں گلیاں دے اندر لوگاں نو جا کے الصلاۃ الصلاۃ دیاں آوازاں لگائے گا. تے میرے محبوب پیغمبر نے فرمایا جے او بندہ الصلاۃ دی آواز لگان واسطے اس محلے دے اندر پھرے گا دوسرے محلے دے اندر پھرے گا تے اس دی نماز تے رہ جائے گی پھر وہ کیویں آئے گا؟ محبوب پیارے پھر کیڑا طریقہ ہونا چاہیے؟ قربان جاواں اپنے پیغمبر دے یار مردوں حضرت عمر اٹھے تے فرمان لگے محبوب پیارے میں رات نو خواب دے اندر ویکھیا ہے اللہ دا ایک فرشتہ پہاڑ دیاں بلندیاں تے چڑھ کے اے جملے اپنی زبان دے وچوں ادا پیا کردا ہے. اللہ دا فرشتہ اپنی زبان دے وچوں اے کلمے پیا
کو دین نہ لینا لے اذان تے ثابت کرنا اذان دے کلمات دسن والا کون ہے تائید کرن والا کون ہے دسے عمر نے تائید میرے پیغمبر نے کیتی ہے تے آ ویکھنا حضرت عمر بیٹھے نے کیڑی کیڑی شان میں عمر دی سناواں اللہ نے میرے پیغمبر دے یاراں نو بدر دے میدان دے اندر فتح عطا فرمائی ہے تے اللہ دا قرآن کہندا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اللہ فرماتا ہے میرا محبوب پیغمبر بدر دے اندر تو بھی کمزور ہے بدر دے اندر تیرے یار بھی کمزور سن بدر دے اندر تینوں تے تیرے یاراں نو فتح دیون والا کون سی تیرے یاراں دی مدد کرن والا کون سی میں اللہ نے مدد کیتی 70 کافراں نو ماریا تے 70 کافراں نو قیدی بنا کے میرے پیغمبر دے یار مدینہ دے اندر لے کے آئے نے تے میرے پیغمبر نے مشورہ کیتا ہے او میرے صحابہ ذرا میں محمد نو مشورہ دے دیو نا انہاں کافراں قیدیاں دے نال کی کرنا چاہیے کسے صحابی نے کوئی جواب دیتا اکثریت صحابہ دی جماعت نے جنہاں دے اندر پیغمبر دا یار ابو بکر بھی موجود حضرت ابو بکر سمیت کئی ایک صحابہ نے میرے پیغمبر نو مشورہ دیتا ہے اللہ دے محبوب پیغمبر جی انہاں کافراں کولوں فدیہ لے کے رہا کر دیو کی کرو فدیہ لے کے ہو سکتا ہے کل ایمان لے کے آ جان اللہ دے محبوب پیغمبر جی پیسہ کٹھا ہوئے گا جنگی ساز و سامان خریداں گے تے ہو سکتا ہے انہاں دے وچوں کسے نو ایمان دی دولت مل جائے صحابہ نے مشورہ دیتا تے حضرت عمر کھڑے ہوئے حضرت عمر فرمان لگے محبوب پیارے جی میں عمر کو پوچھنا چاہتے ہو تے میں عمر دا مشورہ یہ ہے انہاں نو چھڈنا نہیں چاہیے یہ کل بھی ساڈے دشمن سن یہ اج بھی ساڈے دشمن نے یہ کل بھی اللہ دے دشمن سن اج بھی اللہ دے دشمن نے کل بھی دین دے دشمن سن یہ اج بھی دین دے دشمن نے چھڈو گے تے پھر تواڈے مقابلے دے اندر آن گے پھر اسلام دیاں جڑاں وڈن گے حضرت عمر فرمان لگے جے میرے کولوں پوچھنا چاہتے ہو تے انہاں نو چھڈنا نہیں چاہیے دسنا عمر کی کرنا ہے حضرت عمر فرمان لگے انہاں قیدیاں دے اندر میں عمر دے رشتہ دار بھی موجود نے ابو بکر دے رشتہ دار بھی موجود نے علی دے رشتہ دار بھی موجود نے عثمان دے رشتہ دار بھی موجود نے صحابہ دے رشتہ دار نے جنہ جنہ دی جس نال رشتہ داری ہے او دے حوالے کرو میرے رشتہ دار میرے حوالے کرو تے عمر دسنا کرنا کی ہے تے حضرت عمر نے کیا ہے گا محبوب پیارے پتہ تانوں بھی ہے کہ عمر دین دے دشمناں نال کی کردا ہے عمر دا نام سن کے شیطان تے راہ بدل لیندا ہے محبوب تساں خود تے آکھیا ہے کہ میں ہور کی کرنا انہاں دے نال تساں حوالے کرو جس وقت حوالے کرو گے تے عمر دی تلوار نکل دیا دیر نہیں لگے گی اپنے رشتے داراں میں اپنی تلوار نال قتل کراں گا تے میرے آقا فرمان لگے مینوں مشورہ پسند آیا ابو بکر دا مینوں ابو بکر دا مشورہ پسند آ گیا پیسہ آئے گا جنگ واسطے سازو سامان بھی خریداں گے تے انہاں دے وچ ہو سکتا کوئی ایمان بھی لے کے آ جائے مینوں ابو بکر دا مشورہ زیادہ اچھا لگا ہے بلیا فدیہ لے کے رہا کر دینے اللہ دے پیغمبر نے حضرت عمر دا مشورہ قبول نہیں کیتا فدیہ لے کے رہا کیتا اللہ نے جبرائیل نو بھیجیا تے اللہ دا قرآن فرماتا ہے ما کان للنبی ما کان للنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تريدون عرض الدنيا
نو ایک گل سجدی نہیں، کسی نبی نو ایک گل ڈگدی نہیں کہ ہوے اللہ دا نبی تے کافر دے کولوں قیدی بن کے آون تے انہاں نو فدیہ لے کے رہا کرے۔ اے نبی نو گل ڈگدی ما کان لنبی، اللہ فرماتا ہے میرا پیغمبر عمر نے صحیح آکھیا سی انہاں نو چھڈنا نہیں سی بندا، میرا پیغمبر یوسف مینا فل الارض انہاں دا خون بہانا سینا تريدون عرض الدنيا والله يريد الآخرة۔ اللہ فرماتا ہے میرا پیغمبر اے دوسرے صحابہ دیا نظراں مال دے اتے سن تے میں اللہ دیا نظراں آخرت دے اتے ہے، تے عمر نے مال دی گل نہیں کیتی، عمر نے آخرت دی گل کیتی ہے، تے عمر دا فیصلہ درست سی۔ تے اللہ فرماندا ہے لولا کتاب من اللہ سبقا، اے ہن گل سنن والی جی، فیصلہ ہو گیا، فدیہ لے کے رہا کر دیتا، اللہ نے اپنے نبی نو تنبیہ کر دیتی، کتنے سخت جملے بولے ذرا سماعت فرماؤ۔ اللہ فرماتا ہے لولا کتاب من اللہ سبق لمسکم فیما اخذتم عذاب عظیم۔ اللہ فرماتا ہے میرا پیغمبر جی میں اللہ نے تواڈے نال وعدہ نہ کیتا ہویا، جی میں اللہ نے اپنی کتاب دے اندر اے نہ لکھیا ہو گیا کہ میں تواڈے تے عذاب نازل نہیں کرنا، میں اللہ دا پہلے فیصلہ کر چکا ہاں کہ میں اپنے محبوب پیغمبر دی امت تے انج دا عذاب نازل نہیں کراں گا۔ یہ اللہ کا فیصلہ سی۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر یہ پہلے میرا یہ فیصلہ نہ ہوگا عذاب عظیم میں تواڈے تے عذاب نازل کردا، کیوں عمر دا فیصلہ کیوں ٹالیا جے، کیوں انہاں نو فدیہ دے کے رہا کیتا جے۔ تے جدوں قرآن دی آیات نازل ہوئیاں پیغمبر دے سارے صحابہ رونے لگے، حضرت ابوبکر بھی روندے نظر آندے نے، حضرت عثمان و علی بھی روندے نظر آندے نے کہ اساں عمر دی گل کیوں ٹال بیٹھے ہاں، اللہ کتنا ساڈے تے ناراض ہو گیا۔ تے جدوں صحابہ نو روندیاں ویکھیا تے میرے محبوب پیغمبر فرماندے نے او میرے صحابہ اللہ دا عذاب اتنا قریب آ گیا سی کہ میں محمد نے اپنی اکھاں دے نال اللہ دا عذاب ویکھیا، اللہ نے اپنی رحمت کیتی ہے، اپنے وعدے دے مطابق عذاب نو ٹالیا ہے۔ تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اور پوری کائنات دے لوگاں نو دسیا ہے، اللہ دے پیغمبر فرماندے نے لو نزل من السماء عذاب ما نجا منه الا عمر۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے او میرے صحابہ جے اللہ دا عذاب آ جاندا تے عمر تو علاوہ ساڈے وچوں کوئی بھی نہ بچدا، عمر تو علاوہ ساڈے وچوں کوئی بھی نہ رہندا۔ قربان جاواں عمر تیری عظمت تے شان تو، عمر دا فیصلہ ٹالیا تے کتنے سخت جملے بولے میرے اللہ نے، اللہ نے اپنے پیغمبر دیا نظراں دے سامنے عذاب کیتا تے اللہ دسنا چاہندے میرا پیغمبر کہ میں تیرے نال وعدہ نہ کیتا ہویا تے میں عذاب نازل کراں تے عمر تو ہٹ کے ساریاں نو تباہ کرتا۔ اے جی شان حضرت عمر دی، آخرکار حضرت عمر دی زندگی دے آخری سال پیغمبر دے یار عمر نے حج کیتا تے حج کر کے اللہ کو دعا کی تھی اللہ ٹائم ہو گیا ترے منٹ رہا دینا میں تو پھر چھڑ دی گی اگلے جمعے کر دسا اچھا پوری کر لی گا جی پوری کر لی۔ حضرت عمر دی زندگی دا آخری سال
آخری حج کیتا تے حج دے دوران حضرت عمر نے اللہ دے دربار دے اندر ہاتھ اٹھائے نے تے حضرت عمر کہندے نے اللہ میں عمر دا بڑھاپے نو پہنچ گیا اللہ میں بوڑھا ہو گیا اللہ ہن خلافت دیا ذمہ داریاں سنبھالیاں نہیں جاندیاں اللہ پہلے سنو اس گل تو پہلا کہ میرے کو کوئی غلطی ہو جائے اللہ میرے کو کوئی کوتاہی ہو جائے اللہ تو مینو اپنے کو بلا لے تے پیغمبر دے یار فرما دے نے اس تو بعد حضرت عمر بلال آغا صبح شام جس وقت عمر نو گیا حضرت عمر مسجد نبوی دے اندر بیٹھ کے کلیاں رب دے حضور ہاتھ اٹھا دے نے تے حضرت عمر دعا کر دے نے پیغمبر دے صحابہ فرما دے نے کہ اسی سوچیا اللہ نے ہر مقام عمر نو دیتا ہے اللہ نے ہر شان عمر نو عطا فرمائی ہے اللہ نے ہر عظمت عمر نو عطا فرمائی ہے اس کے باوجود عمر کلیاں بیٹھ کے اللہ کو کی منگ رہے ذرا سنیے تے صحیح نا پیغمبر دا صحابی فرماتا ہے ایک دن میں گیا حضرت عمر مسجد نبوی دے کونے دے اندر بیٹھے نے تے اللہ دے دربار دے اندر ہاتھ اٹھائے نے تے عمر دعا پہ کرتے نے میں کن لا کے سنیا ہے تے عمر دی زبان تے کلمات جاری نے اللہم رزقنی شہادتن فی سبیلک اللہ مینو شہادت دی موت عطا فرما شہادت دی موت عطا فرما دے تے اللہ شہادت دی موت بھی دیوے تے مدینے دے اندر پیغمبر دا یار کہندا عمر دی دعا سنی میں بڑا تعجب کیتا ہے کہ عمر کہندے نے شہادت دی موت تے مدینہ دے اندر رہندیاں عمر نو شہادت کیویں مل سکدی ہے مدینے دے اندر تا امن قائم ہے کافر تے ایتھے اپنا کھمبے مار نہیں سکدے ایتھے تے کافراں دی چڑی بھی پر نہیں مار سکدی تے عمر نو شہادت دی موت کیویں ملے گی تے حضرت عمر کہنے لگے مینوں اپنے رب تے بھروسہ ہے میں عمر نو اپنے رب تے یقین ہے اللہ میری دعا نو قبول کرے گا رد نہیں کرے گا تے اللہ نے قبول کی صرف قبول نہیں کی اللہ فرماتے ہون گے عمر کو تے تھوڑا منگیا ہے میں تینوں زیادہ دینا چاہنا تو تے آکھیا شہادت دی موت ملے مدینہ دے اندر ملے نا میں اللہ شہادت دی موت بھی دیاں گا مدینے دے اندر بھی دیاں گا نبی دی مسجد دے اندر بھی دیاں گا صرف مسجد دے اندر نہیں رسول دے مصلی تے شہادت دی موت دیاں گا اللہ فرماندے ہون گے عمر کو تھوڑا منگیا میں پوتا دیاں گا تے آویگ نہ پھر دن آ گیا دنیا کائنات کے لوگاں نے ویکھیا پیغمبر دا یار عمر مصلی رسول دے کھلوتا ہے فجر دی نماز دا وقت ہے پیغمبر دے یار عمر نے صفا سیدیاں کرائیاں رسول دے مصلی دے کھلوتا ہے تے حضرت عمر نے نماز شروع کی تھی اپنے اللہ دا نام بلند کیتا اللہ اکبر دی صدا لائی ہے ادھے پیغمبر دے یار عمر نے نماز نہیں دی ہے تے محراب دے اندر چھپیا ایرانی و نسل ابرو فیروز اتھوں نکل کے زہر آلود خنجر تے زہر لگایا ہے تے زہر بھی ایسا زہر قاتل جس کو لگ جائے بندہ تاب نہ آئے اس نے خنجر دیوار کرنے
صفا چیر کے واپس جانا چاہا پیغمبر دے صحابہ نے پکڑن دی کوشش کی نے ہتھے پیغمبر دے صحابہ لڑن واسطے تا کوئی نہیں سی آئے پیغمبر دے صحابہ تے رب دی عبادت کرن آئے سن پیغمبر دے صحابہ تے وار کیتے نے 13 بندے زخمی ہوئے جنہاں دے وچوں 9 بندے شہید ہو گئے حضرت عمر بھی شہید ہو گئے تے حضرت عمر نو جدوں وار کیتے تے زمین تے گرے نے پیغمبر دا یار عمر کہندا ہے عبد الرحمن اگے آ تے نماز مکمل کرانا میں عمر واسطے رب دی عبادت دے اندر خلل نہ آئے میں عمر دی ذات دی خاطر نماز نو نہیں جے توڑنا عبد الرحمن نبی تے مصلی تے آنا آ کے نماز مکمل کرا پیغمبر تے صحابہ نے نماز مکمل کی ہے عمر نو اٹھا کے قصر خلافت لے کے آئے نے تے حضرت عمر کہندے نے او میرے پیغمبر دے یارو ذرا میں عمر نو دسو تے صحیح نا جس نے میرے تے حملہ کیتا مسلمان سی کہ کافر کون سی میرے تے حملہ قاتلانہ کرن والا مسلمان ہے کہ کافر ہے پیغمبر دے یار فرماندے نے اے خلیفۃ المومنین او بندہ ایرانی النصر وہ کوئی مسلمان کوئی نہ تے حضرت عمر مسکرائے تے فرمان لگے فزتو رب الکعبہ اللہ دی قسم اج عمر کامیاب ہو گیا ایک کافر دے ہتھوں مریا مسلمان دے ہتھوں قتل نہیں ہویا یا دیکھنا میرے پیغمبر دی پیشن کوئی پوری ہوئی میرے پیغمبر نے فرمایا سینا اس کو نیا سبیرو اس کو نیا سبیرو اس کو نیا سبیرو اے پہاڑ رک جا تینوں نہیں پتا نبی و صدیق و شہیدان تیرے اتے ایک نبی کھلوتا ہے ایک صدیق کھلوتا ہے تے 2 شہید کھلوتے نے میرے پیغمبر نے پیش گوئی فرمائی سی عمر نو شہادت کی موت ملے گی حضرت عمر نے دعا کی تھی سی اج اللہ نے نبی دی پیش گوئی بھی پوری فرمائی ہے عمر دی دعا نو بھی پورا فرمایا ہے اللہ نے عمر نو دنیا دے اندر بھی سب کچھ عطا فرمایا ہے ایک دن میرے پیغمبر آئے نے آخری نبی دا فرمان سنا اپنی گل نو مکاواں میرے پیغمبر مسجد نبی دے اندر آئے نے پیغمبر دے یار مسجد دے اندر موجود نے میرے پیغمبر دے نال میرے پیغمبر دے وزیر موجود نے میرے پیغمبر نے اپنا سجا ہاتھ ابو بکر دے کندھے تے رکھیا تے کھبا ہاتھ حضرت عمر دے کندھے تے رکھیا ہے تے میرے پیغمبر آئے پیغمبر دے صحابہ مسکران لگے پیغمبر دے صحابہ کہن لگے کتنی عظمتاں تے شاناں والے سارے پیغمبر دے صحابہ ابو بکر عمر دی شان تے رشک کرن لگے تے میرے پیغمبر نے جدوں صحابہ دا حال ویکھیا صحابہ نو خوش ہوندا ویکھیا ہے تے میرے پیغمبر نے زبان چوں کلمات بولے نے حدیث دیاں کتاباں دے اندر اج تک سبق نے دن قیامت تک محفوظ رہن گے میرے پیغمبر نے فرمایا ہاں قضا نباس یوم القیامہ او میرے صحابہ جڑا منظر تساں اج ویکھیا ہے دن قیامت نو بھی ایو منظر ویکھو گے جدوں قبراں دے وچوں اٹھیاں گے اساں تینوں یار اسی حالت دے اندر اٹھاں گے یہ بھی میرے پیغمبر دی پیش گوئی ہے اللہ نے بھی پوری فرمائی حضرت ابو بکر عمر کس جگہ تے دفن ہے میرے محبوب پیغمبر دے پہلو دے اندر اور انشاءاللہ العزیز دن قیامت میرے محبوب پیغمبر جب اپنے روضہ پاک کو اٹھن گے ایک سورج ہوئے گا نال 2 چودھری دے چند چمکدے اٹھن گے اللہ کو دعا ہے